کرو ایمان دے نال لگا کوئی غیرت مند اہل ایمان جن دے کچرا ایمان اے نواز شریف اور سرداری بغیرت کو ووٹ نہیں دیندا نہیں دیندا نہیں دیندا نہیں دیندا مول دشمن غدار پاکستان دے اندر لٹ گئے اور ایک عظیم لیڈر کو جے دنیا دے تے ورلڈ کپ جیتے قوم دی عزت دیتی ہے او کو جیل وچ پاتے ہوئے مگر 26 کروڑ عوام عمران خان ہے عمران خان قوم واسطے جیل وچ پائے تیرے بچے دے مستقبل جیل وچ پائے مزدور واسطے جیل وچ پائے پاکستان دے جیل وچ پائے جمشید دستی دل چندر انسا کو سولی تے لٹکاؤ اسا حق جنسو اسا ملک بچے سو اسا آئین بچے سو قانون بچے سو غریب کو حق دے سو مزدور کو حق دے سو اور نواز شریف اور سرداری بغیرت کو پاکستان کو بجے سو انشاءاللہ آج فرمی کیا سمجھے